ہر شان دی شان حسین جو ہے، ہر شان دی شان حسین جو ہے، ہر شان حسین کو سڈ مارے، ایمان دا بیڑا بڑھدا ہا، ایمان حسین کو سڈ مارے۔ ہر مسجد اندروں رو پئیے، آذان حسین کو سڈ مارے، جداں ظلم یزید نے عام کیتا، قرآن حسین کو سڈ مارے۔ ہاتھ آیا دین شرابیاں دے، ہاتھ آیا دین شرابیاں دے، اٹھیا درد حسین دے سینے، تہوں کربل والے بندے وچ کیتا سودا لال علی نے، آواروں واری پیش کیتے، ذرا غور کرو، آواروں واری پیش کیتے، رب کے حسین اکبر چاہیدے، فرمایا سنگار کے دیسا، رب کے قاسم چاہیدے، فرمایا دولہ پڑا کے بھیجے سا، رب کے عباس چاہیدے، فرمایا علم بردار گھوڑے دے سوار کر کے بھیجے سا، تو منگتا جل حسین دے دعوے سی، رب کے حسین جے میں منگتا ویساں تو دے دعوے سے، والیات رکھی قیامت تک تیرا نانا مصطفیٰ عرش تے آیا سی، اسی عرش معلّہ بنا دیتا سی، لیکن جدو تیری باری آئے گی سنیا، میں رب میدان کربلا تے اس طرح پہ پردہ ہو کے دیدار کراواں گا، اتھے عرش معلّہ تیرے نانے دے قدمہ تو بنا دیتا سی، آج کربلا معلّہ تے حسین دی وجہ تو پہ بنانیا، اس واسطے آکھیا آواروں واری پیش کیتے، شاہ نبوی لال نگینے، ادھا دین سفیر شبیر وجہ، مدینہ تلے مکہ تک امتحان امام پاک دا، مکہ تلے کے کربلا تک امتحان امام پاک دا، کربلا دے پہلی تلے کے پھر جو ہے نا رات اپنا 10 محرم دے دن تلے کے عباس کی شہادت امتحان امام پاک دا، حضرت قاسم دی شہادت امتحان امام پاک دا، آن تے محمد دی شہادت امتحان امام پاک دا، وہاب قلبی دی شہادت امتحان امام پاک دا، جناب حر دی شہادت امتحان امام پاک دا، پھر نماز دی حالت دے اندر سر سجدے وچ
وچ رکھ کے سر کٹانا پھر امت محمدی واسطے سجدہ بچا کے ٹر جانا اے امتحان امام پاک دا لیکن سن لو امام دا امتحان 10 والے دن مک گئے آدھل دی بھائیوال دا امتحان 11 دی رات تو شروع ہو جائے پھر 11 دے دن تو لے کے پھر کوفے تو دمشق تو پھر واپسی کربلا پھر مدینہ منورہ پھر ساری زندگی کدی حضرت سجاد تے پہلویں جا کے بہنا کدی نانے مصطفیٰ دے روزے تے جا کے رونا اے امتحان سی سیدہ زینب دا اس واسطے آکھیا ہاتھ آیا دین شرابیاں دے اٹھیا درد حسین دے سینے تہوں کربل والے بن دے وچ کیتا سودا لال علی نے آواروں واری پیش کیتے شاہ نبوی لال نگینے ادھا دین سفیر شبیر بچائے ادھا سین بطول بھی تھی سبحان اللہ بچائے ادھا سین بطول دی تھی نے عزیزو دیکھو مدینہ کو دیکھو مکہ دے اندر پھر دیکھو سفر دے اندر کسے مقام دے سید زادے سجدہ نہیں چھوڑیا پھر مدینہ تو گھن کے کربلا تک کربلا تو لے کے دمشق کوشا سب یزید دی دربار تک لیکن سید زادیاں نے پردہ نہیں چھوڑیا سجدہ قائم رکھے کہ پردہ گل سمجھ آندی ہے بھائی برحال اج دی پکیزہ محفل